حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا یا کاشف الکرب عن وجه الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلوں کا حیثو متجاہت رکابی وضیفوں کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم کریم اللہ اہل بیت نبوت دی عزت و عظمت دا صدقہ امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل فرمائے۔ کوشش کرو ملت دیاں نہایت ہی ذمہ دار ہستیاں دی ممبر پاک تے موجودگی علماء اور طلباء دے مجمع تواڈے میرے تے مالک اللہ دا احسان ہے جو ساڑھے زمانے دے پاک امام دی دعا تے صرف آمین آکھن نال ہی اللہ مومنہ دے گناہ معاف کر دے۔ تو بے شک لنگر دے بعد مجلس دا آغاز ہے، مزاج سستی ہو سی، مگر آمین اتنی آنکھو جو نال والا ازادار گواہ بن جائے۔ کریم اللہ عظمت سیدہ سلام اللہ علیہ دا صدقہ امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل ماشاءاللہ الہی آمین۔ کریم اللہ ذکر پاک نو بارگاہ عالی وچ شرف قبولیت عطا فرما۔ جملہ عبادت دا ثواب و اجر قبلہ و کعبہ سرکار علامہ سید اجاز حسین شاہ صاحب کاظمی نور اللہ مرکزہ مالک انہاں دے نامہ اعمال جملہ عبادت دا ثواب درج فرما۔ بارگاہ معصومین علیہ السلام وچ قبلہ دے درجات مزید بلند فرما۔ ایک عظیم سید نو مالک دی کچہری چسا گناہ گاراں دا شفیع بنا۔ مالک اللہ وقت ظہور پاک ناصرین حجت شمار فرما۔ بعد از ظہور پاک ولی الامر علیہ السلام دے قدمین شہادت نصیب فرما۔ قبولیت دعا دی خاطر اگلے پچھلے مل کے باواز بلند صلوات پڑھو۔ صلی اللہ محمد وآلہ ادھر سے پھر بھی صلوات باواز بلند تلاوت کا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی اللہ محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الدین عند اللہ الاسلام۔ صلوات باواز بلند۔ مناسب وقت اصول دی نماز دی تکمیل واسطے خان جی میں اپنی مجلس دا آغاز ایک قصیدے تو کیتا ہے۔ قصیدہ شاعر دی اختراع نہیں، قلمکار دا تخیل نہیں، خطیب دا خطاب نہیں۔ قصیدے دا نام قرآن لے آن والے محمد، بچان والے علی، سکھاون والے حسین۔ یا علی علیہ السلام منتشر ماحول میں مجتمع کرن واسطے ماحول بنا کے وکیل ولایت امیر المومنین جناب علامہ اظہر حسن حیدری صاحب قبلہ دے میں حوالے ممبر کرن، مالک انہاں دی بھی بزرگاں دے درجات بلند کرن۔ اساساں نو لوگ جڑے علی امیر المومنین دی ولایت تو ایک انچ پیچھا نہیں ہٹ دے۔ ولایت مطلقہ والی نعمت عظما مالک نصیب فرماون۔ اللہ قرآن پڑھن والے نو دستے پین یاد رکھنا میں اللہ دے نزدیک پسندیدہ دین دا نام ہے اسلام۔ اگر بھائی تواڈی دعا چاہیے میں انجے سمجھو بھائی میں او دی بادشاہ بناواں تے پھر مجلس تسی تلاوت فرماؤ۔ پسند دا تعلق ہوندا ہے حسنین جی میں درگام شاہ جی ایک تو زیادہ چیزاں چنن واسطے ہومن تے ایک بندہ پسند کر سکتا ہے باقی رد کر سکتا ہے۔ یعنی آیت دس رہی ہے کہ دین صرف اسلام نہیں، دین ہور بھی ہیں
وچوں اسلام اللہ نو پسند ہے. پہلے دین لے کے نبی آئے, اسلام لے کے نبیاں دے سردار آئے. جتنے دین اسلام تو پہلے نہ دین کسے نبی آپ پہ بنایا, نہ نبی کوئی خود آپ بنیا. نبیاں نو بیٹا نبی بھی اللہ بنایا, وہ جتنے ادیان لے کے آئے وہ دین بھی اللہ دے بنائے ہوئے, مگر وہ پہلے والے سارے دین رد کر کے تے خالق نے دین اسلام نو چن کے پسندیدہ قرار دے دیتا. اج کل دے دور وچ دنیا چ بابا جی پسندیدہ لوگوں دا سبجیکٹ ہے کمپیریٹیو سٹڈی آف ریلیجنز. یہودی عیسائی ملکوں دیاں یونیورسٹیاں PhD کرا رہی ہیں مذاہب کا تقابلی جائزہ. نیٹ دا دور ہے جداں وہ تقابلی جائزے دا خلاصہ کر سو تو تون آدم علیہ السلام تو لے کے خاتم النبیین علیہ السلام تک دے نبیاں دے دینہ اچ بہت کچھ مشترک لبسی. گھبرائے تو نہیں بیٹھے, توجہ راسی تے نتیجے تے لطف آسی. مثلاً جڑے دین اللہ رد کر کے دین اسلام پسند کیتا ہے انہاں سارے دینہ اچ آون والے نبیاں پہلے دسیا ہے جو اللہ ایک ہے, اللہ کل شین قدیر خالق وہ ایک ہے. یعنی اللہ دی وحدانیت دا درس لا الہ الا اللہ اپنے اپنے انداز نال آدم تو عیسیٰ تک رد ہوئے دین اچ بھی ہے, دین اسلام اچ بھی ہے. پھر ہر نبی اللہ دا تعارف کرا کے تے دسے ہے جو میں جڑا اللہ دا تعارف پیا کرے نا, میں اللہ دا پیغمبر ہاں, میں نبی ہاں, میں خبر لے کے آون والا, میں تواڈے تک پیغام پہنچاون والا. یعنی بھائی جان نبوت بھی رد ہوئے دین اچ بھی ہے, دین اسلام اچ بھی ہے. اللہ دی عبادت ماشاءاللہ نجف تو پڑے ہوئے طلباء موجود, مالکاں دے درد زوار موجود, جڑا سکھدہ بادشاہ جلدی کربلا شام دی زواری کرامن. جڑی مسجد ایک اعظم ہے نا جنہوں مسجد کوفہ آکھ دیں بھائی جان, اس مسجد وچ حضرت آدم علیہ السلام تو لے کے تے خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم تک نبیان دے مسلل. آدم علیہ السلام دا مسلح, ابراہیم علیہ السلام دا مسلح, خضر نبی دا مسلح, نوح نبی دا مقام ہے. اس سارے نبیان دے مسلح ثبوت پہ دین دین جو اللہ دی عبادت رد ہوئے دین اچ بھی ہے, دین اسلام اچ بھی ہے. اخلاقیات, رشتیاں دی تمیز, نشے دی ممانعت, چوری دی سزا, اگر سیر ہلا سکو تھوڑا جیا تو دین رد بھی اللہ کیتے, دین پسند بھی اللہ کیتا. جیڑے رد کیتے اور جیڑا پسند کیتا حق کھاون دی اجازت نہ انہاں دین اچ ہے نہ دین اسلام اچ ہے. یا علی علیہ وراثت دے حقوق ادیان مردودہ اچ بھی ہیں, دین پسندیدہ اچ بھی ہیں. یہ اتنیاں چیزاں جو مشترک ہیں. تے چلو عالم ہستی موجود ہیں, انہاں سیداں تے علماء نو وسیلہ بناویے تے قرآن تے سوال کریے. جس قرآن آکھے نا اللہ دا پسندیدہ دین اسلام ہے, اسے قرآن کو لو پوچھئے اللہ دا قرآن دس تے صحیح اللہ دین کیڑے دہاڑے پسند کیتا ہے. لو جی اساں سوال نامہ بنا کے اللہ دی کلام دے حوالے کیتا, باوضوع کلام الہی قبلہ دے توسل نال ممبر تے موجود ہے. اساں قرآن دے ورق پھولے آیتاں تے سوال شروع کیتے, اللہ دی آیات دسو کیا اللہ نو دین اسلام اس دن پسند آیا جدہ مکہ دے کافرنچ کھلو کے انہاں دا 360 خدا جھٹلا کے تے مصطفیٰ اپنے ایک سچے خدا دا تعارف کرایا. یعنی نبی آکھیا جو توحید اے وے تے محبوب دی زبانی اپنا قصیدہ سن کے اپنی حمد سن کے اللہ نو دین پسند آ گیا. قرآن دے نہیں اگے دی گل ہے. اسا پھر آکھیا اللہ دا قرآن پھر واضح کر دے, اے اس دن دی گل تے نہیں جدو کوہ ابو قبیس دی چوٹی تے کھڑ کے تے مصطفیٰ مکے دے کافران نو فرمایا اگر میں آکھاں اس پہاڑی دے پیچھے دشمن دی فوج ہے من جاؤ گے؟ کافران کہا جی من جاؤں گے تسی صادق تے امین ہو.
نبی فرمایا پھر اگر میری زبانی بغیر ویکھے پہاڑ دے اولے تے فوج دا وجود مندے ہو تو من جاؤ اللہ ہکے تے میں نبی ہاں۔ انہاں کہا جی تسی آکھو نا فوج ہے تو او تو من جسا ہے تو ان نبی نہیں مندے۔ انہاں نبوت دا انکار کیتا مگر مصطفیٰ توحید دے نال اپنی رسالت دا اعلان کیتا کہ آپ نے محبوب دا مشکل وقت کافران دے ہجوم اعلان نبوت سن کے تے اللہ نو اسلام پسند آتا ہے، قرآن آدھے نہیں اگے چلو۔ اچھا پھر آکھے ایک اور بڑا مشہور واقع طائف دی پہاڑیاں وادی طائف کافران توحید تے رسالت دی تبلیغ کر دیا، نبی پتھر جھلے، اتنے پتھر لگے جو خون اطہر لڑ کے نالین تک جا پہنچیا۔ کیا نبی دے زخم ویک کے تبلیغ ہے؟ اللہ کے دین پسند آ گیا، قرآن دے اگے دی گل ہے۔ اسا کیا جدا محافظ دے دنیا تو ٹور ونجن دے بعد خطرہ محسوس کر کے نبی مکہ چھوڑیا۔ اوے بیٹے تسی وچکار والے تو اٹھی نہ ذرا، اٹھ میرے پتر، اس بچے نو تو اٹھ پو، تو وڈا تو اٹھ پو، تو میرا بیٹا ایتھے آ پو، اب چپ بیٹھنا ہے، جھنک کے نہیں پیار نہ، شرارت میرا بیٹا مجلس وچ نہیں، چپ کر کے بیٹھی، ایک صلوات پڑھو اونچی آواز نہ۔ محافظ دین اسلام کیڑا شیعہ جنہوں پتہ نہ ہوئے، علی امیر المومنین دا پاک بابا یعنی حضرت عمران، سرکار عمران دی زندگی ہے نبی مکہ چو ہجرت نہیں کی تھی، محافظ ٹریا تے نبی مکہ چھوڑ دیتا۔ کیا رات دے ویلے نبی دا مکہ چھوڑن اللہ نو اتنا چنگا لگا جو ہجرت دی وجہ تو اللہ کے آج دین پسند آ گیا، قرآن دے اگے دی گل ہے۔ اسا اگلا سوال کیتا مدینے پہنچ کے اسلامی ریاست دی بنیاد رکھی تے ریاست بنی ہوئی دا مرکز ویک کے اللہ نو دین پسند آیا، قرآن دے اگے دی گل ہے۔ غزوہ بدر 313 لے کے ہزاراں کافراں تے فتح پائی تے پہلی جنگ فتح ہوئی تے اللہ کیا دین پسند ہے، قرآن دے نہیں اگے دی گل ہے۔ فرمایا اوہد دی جنگ چاچا شہید کرایا، اپنا دند مبارک زخمی کرایا تے اللہ جہاد اپنا حبیب زخمی ویک کے آکھیا دین پسند آ گیا، قرآن دے نہیں اگے دی گل ہے۔ بھئی جاگ دے رمنا خندق علی لڑائی ہے، ضعیف تو لے کے جوان تائیں سارے صحابیوں تو کئی ہاتھ گہری اور لمبی چوڑی خندق کھٹوا کے مدینہ دی حفاظت کی تھی تے اللہ نو دین پسند آیا، قرآن آکھیا نہیں تھوڑا جیا ہور اگے چلو۔ بیر علم سکار سک ذات و سلاسل خیبر دیاں جنگاں یہودیاں تو فتح ہویاں تے اللہ نو دین پسند آیا، قرآن آکھیا نہیں اس تو بھی اگے دی گل ہے۔ اسا کیا جداں مکہ دے کافرن نال محمد دا صلح نامہ صلح حدیبیہ لکھیا گیا، وہ تو دین پسند آیا، قرآن دے نہیں اس تو بھی اگے دی گل ہے۔ پھر جداں مڑ کے نبی اپنی آبائی اور اجداد دے شہر مکہ نو دوبارہ فتح کیتا، اللہ نو دین پسند آیا، قرآن دے نہیں اس تو بھی اگے دی گل ہے۔ جیڑا بندہ جاگدا بیٹھا ہے اسا پھر قرآن تو پوچھیا کیا اللہ نو دین اس دن پسند آیا جداں مصطفیٰ پہلا تے آخری واجب حج پڑھیا، قرآن دے نیڑے آ لگے ہو بس اس تو تھوڑی جئی اگاں دی گل ہے۔ ساڑھے سوال مک دے پیان تے قرآن دی ایک آیت بولن لگ پئی، اللہ دا قرآن متکلم ہویا، میں آیت پڑھا، علماء طلباء تو دور دی بات ہے، مجلس وچ آون بیٹھنا لے شیعہ نو آیت بھی یاد ہوئے، ترجمہ بھی یاد ہوئے، قرآن آپ پہ آکھیا نیڑے آ لگے ہو بس تو آیت آپ بول کے آکھیا بسم اللہ الرحمن الرحیم الیوم اکملت لکم دینکم۔ بھئی کیا کہنے چکوال وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، آیت دا تیسرا حصہ ہے وَرَزِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دینا، ترائے کام ہوئے دی، دین اکمل ہوئے، مکمل نہ اکمل، سپرلیٹیو ڈگری، کوئی گنجائش اللہ نہیں بچائی۔ نعمتاں تمام تے دین اسلام اللہ پہ آدھے میں آج راضی ہو گیا، میں نے پسند آ گیا۔ اتمام نعمت اکمال دین تے پسندیدگی اللہ دا دین تے راضی ہونا۔ شیعہ سنی تفسیران چالو اساں تاں جو پڑھنے اتنا ہی کلو کے پڑھنے تے قبلہ تا ماشاءاللہ تفسیران دی پوری گٹھڑی ممبر تے لے جاندے نے پیچھے ملے کوئی نہ، انہاں دی موجودگی چ پیاداں تفسیران قرآن دیاں شیعہ سنی دیاں چاہ کے انہاں تو پوچھو
وہ یہ آیت کیڑے دہاڑے آئیے تو ان شیعہ سنی اکسن 1.25 لاکھ دے مجمع 21 پلانیاں دے ممبر تے جدہ مصطفیٰ برادہ ہاتھ اچھا کر گیا کہ من کن تو مولا ہو علی ولی اللہ ہو اعلان آئی جدے نال دین مکمل نعمتاں تمام. یہ جڑا کلنڈر لبدا ہے نا جی بازاروں دوائیاں والی دکان تے ونیے کریانے والی دکان تے ونیے زرعی ادویات والے کول ونیے وہ دوائیاں خرید کریے چیزاں تو نال آدھیں دی کلنڈر لئی جاؤ وہ کلنڈر دیوار تے لاؤ موسم دے مطابق وہ دے ہر صفحے تے پھل فروٹ بنے ہوئے ہوندے سردیاں تا انار ہو سی سیب ہو سی گرمیاں تا آمب تربوز تے خربوز امرود کیلے تے اتنے لکھے ہوئے ہو سی تم پروردگار کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے. چلو 1 منٹ قبلہ تو اور منگدا تے پھر نتیجہ دینا. مرد عربی ناشر مذہب حق کا رئیس مذہب جس شہنشاہ معظم دے ایک دے نال 14 دا مذہب مشہور ہے جندی اسی ریت صدینے او بادشاہ پاک ممبر تے عربی اٹھیا اسا کیا دی قرآن دی آیت ثم لتسألن یومئذ عن النعیم پھر تم سے اس دن نعمتوں کا سوال ہوگا. مالک دا کے مطلب ہے امرود کیلے سیب انار تھوڑے تھوڑے کھاویے روٹی گھٹ گھٹ کھاویے استعمال نہ کریے جو اللہ پوچھنے. حجت فرمایا اللہ ان چیزاں تم بہوں ماور آئے وہ کھالے کی نہ گلنا تو بڑا بلندے بھی کھان پیڑ دا حلال عطا کرے تے وقت سوال کرن لگ ونجے امرود کتنے کھا دینی کیلے کتنے کھا دینی آمب کتنے کھا دینی روٹیاں کتنی کھا دینی. مولا تے آیت پیا دی اللہ نعمتاں دا سوال کر سی. مالک فرمایا یاد رکھیں جنہ نعمتاں دا قیامت والے دن اللہ سوال کرنا ہے وہ کھاون پیرون والا یا نہیں. نحنو انعام اللہ وہ اللہ کی نعمتیں ہم ہیں. علی ولی اللہ درگام شاہ دی اسرین دی قبلہ حیدری صاحب میں کتھائیں غلط آکھاں تو میری تصحیح ضرور کرے آئے. اے واجب تے مستحب دا فرق ہے سوکھا جیا بڑا آسان جیا فرق ہے. وہ جڑا کم مستحب ہے کر لو تو ثواب ہے وہ دا سوال کوئی نہیں تے جس کم دا سوال ہونے او واجب ہے. انجی اے آسان دیا فرق جڑا میں سمجھ آئے بھئی اس مستحب دی پوچھ کوئی نہیں تے واجب دی پوچھ ہونی تے مولا پیا دن قیامت والے دن ہمارا سوال ہوگا. پھر اتھاؤں سمجھ جاویں حجت دی ولایت مستحب ہے یا واجب. ہون ڈھیر شامل ہو گئے 70-80% سا بولو حیدری الحمدللہ. ہون دے بھی یہ نتیجہ جی اللہ نو دین کس دیاڑے پسند آ جائے بولو جس دیاڑے غدیر تے علی ولی اللہ دا اعلان ہویا. اتھاؤں سمجھ جا جیڑے دین اللہ آپ بنا کے نبیاں نو بھیجے آئی وہ دین رد کر کے ایک اسلام پسند تاں کیتا ہے جو پہلے دینہ چ علی دی ولایت کوئی نہیں اسلام علی دی ولایت نال مکمل ہویا. میں ایک عالم دین دی قبر تے سرکار دی برسی علماء دی موجودگی کان تے منہ رکھ کے نہیں اعلان کر کے پیادا اللہ نو اپنے بنائے ہوئے وہ دین پسند نہیں رہے جنہ چ علی دی ولایت کوئی نہیں. تیری عبادت ولایت بغیر کیویں قبول ہے. یا علی اللہ سب بولو یا رسول اللہ حیدری تو ساموں جیو مالک راضی ہوگا. اللہ عرش تو 2 نعمتاں نازل کیتیاں ایک ولایت علی دوسری عزائے حسین. ایک پیغام ہے 1 منٹ دا 70 مصائب دی میں زیادہ بٹھائے بغیر اپنی نوکری تمام کرنا چاہ رہا ہوں. قبلہ حیدری صاحب ولایت علی بھی عرش اعظم تو نازل ہوئی نعمت عظمیٰ ہے. نعمتاں تمامی ولایت علی تل اور آزاداری حسین بھی بات عرشاں دی آئی. اللہ تو اڈے میرے فائدے واسطے فرش تے نازل کی تھی. بندہ دلائل پہ اردہ ہوئے نا تے موت انگلینڈ چ ہو جائے میت پاکستان نہ آ سکے رشتہ دار دوست احباب اتھے ہی بھائی جی دفن کر دے.
حسین بیٹا وہ افسوس کرن اسا انگلینڈ نہیں جامنا، وہ افسوس واسطے اسا دلیل پور آمنا ہے. کیوں؟ جے تو پوچھو انگلینڈ نہیں گیا تو دلیل پور گیا. جی وطن ہی ہو آئی. الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، جتھے سرداری آئی ذکر اتھائی ہونا آئی. غریب دے قتل دی پھوڑی عرشاں تے بچھنی آئی. جوانی نصیبوں نے تواڈی میری نجات واسطے محمد دی دھی دی حسرت بنا کے اللہ فرش تے نازل کی تھی. ایک وین کرنے 4 لفظ دکھ دے آگ کے اپنے تو اربہا درجے مظلوم دے افضل مداح خانہ دے حوالے میں ممبر پاک کرن لگا. اے ممبر حسینیت ہے، ایک قبر حسین دی شبیہ. میں نہیں آدھا ممبر رسول. حیدر صاحب قبلہ اگر میں اس شبیہ قبر ممبر رسول آکھاں تو پھر ممبر رسول تے میری گنجائش نہیں. رسول دے ممبر تے معصوم بہ سکتا ہے. رونا ہی اسے گل دے. اے انشاء حسینیت دا ممبر ہے. اتھو حسین پڑھی وے، ذاتی گلہ نہ ہوں، آپس دے جھگڑے نہ ہوں. اتھو کھلو کہ ایو دسنا ہے جو لوگاں علی دی ولایت دی دشمنی اچ علی دے پتران تے دھیاں نو بہم مارے آئے. سجے کھبے علمین مقدر نال میں باوضو 21 دفعہ دا بہن براد ازوارا. اے کلام مقدس میرے سارتے زندگی دا پتہ نہیں کل او ہو سی روسی جیڑا ہو سی. راجی آج میں صرف اتنا قرآن چاہ کے اہل سنت بائی نو اور دنیا دے ہر مسلک مذہب دے بندے نو پیادا نبی دے اعلان دے بعد علی دا گھر مسلمانہ جتنا لٹیا ہے اس دی وجہ فقط علی ولی اللہ والا اعلان ہے. میں صدقے بھائی جان حیدری صاحب قبلہ جنازہ چھڑ جانا حسنین مخالفت دی اخیر ہوندی ہے جو فلاں بندہ جنازے چی یار نہیں آیا. بندہ اسے پنڈ دا ہوئے تھائیں کسے دا جنازہ ہوئے تے وہ آکھے میں جنازہ نہیں پڑھنا. گارہ لے اتھے جنازہ سڑک تے رکھ کے اعلان کر دے رہے ٹائم ہو گیا یا ہوا بندے 10 سنوائیں تے وہ آکھے میں نہیں جاؤنا. یہ دا مطلب ہے وہ دی دشمنی دی اخیر ہے. وہ نہیں پڑھنا چاہتا جنازہ. کیویں شیعہ گھر جمعہ بندہ ہائے نہ کرے سی. نبی پیچھے حج پڑھن والے 2.25 لاکھ 2.25 لاکھ 1.25 لاکھ 3 روایتاں تے حج تو 2 مہینے تے 19 دہاڑے بعد نبی دا جنازہ جدے پیچھے حج پڑھن والے 2.25 لاکھ او دے جنازے زیادہ تو زیادہ 13. تے کدی سوچیں مکے تو مدینے ویندے ہیں نبی گل کیڑی کیتی جڑے مکے چ پیچھے آن وہ مدینے جنازہ چھوڑ گئے تن ہکو گل لبسی غدیر تے علی ولی اللہ دا اعلان. اس اعلان دی دشمنی ہے نبی دے جنازے تو لے کے حسین دے جنازے تائیں مسلمانہ اتنے ظلم کیتے ہیں جو آج تائیں قبریں ہی مظلوم ہیں. کوئی چھوٹی گل ہے بہن دا بھرا دی لاش تو چپ کر کے ٹور پونا. شاید میں اتنی قطار مداح خانہ دی جتنا لمبا نہیں پڑھنا چاہیے مگر میں چاہتا ہوں جو قبر تو دعا مل پوے بھائیاں دا حکم راضی ہو پوین. حیدر صاحب قبلہ میں اتنا نہ بٹھاندا اگر قبلہ دی برسی دی مجلس نہ ہوندی میں قدم دا ٹر گیا ہوندا. ایک قدم زمین تے نعمت آئیے 3 شعبان بادشاہ حسین دنیا تے آئے نبی جھولی پا کے چم چم کے آکھے میرے چم میں دے چوں ادا خون میرا خون ادا جسم میرا جسم. جاندے تے حسین راضی اس تے میں راضی. جس تے میرا حسین ناراض دے تے میں محمد ناراض. نبی پتر نو پیار بیٹھے کر دیں تے جبرائیل آ گیا سلام کر کے نبی دے ہتھاں تے جتھے بھی امام حسین علیہ السلام دی آمد لکھی ہوئی 90% کتابیں یہ روایتیں جی لکھی ہوئی ہے. ایک شیشی او دے وچ مقتل دی خاک اللہ دا نبی اللہ بعد السلام پہ آدھا نے اے ہے توڑے پتر دی کربلا والی مٹی. اللہ تو ان پہ 10 دن جس دے آڑے مٹی سرخ ہوئی توڑا حسین ماریا ہوئے سی.
شاباش آفرین مرحبا اجرکم اللہ. بس نبی سنیا جو پتر ماریا ویسی تے نبی روئے. او اتھوں دختر رسول ڈٹھے جو میرا بابا رو رہے. ضلع چکوال تے چنے مجمع اور دور دے آئے ہوئے علماء طلباء سادات دے مہمان مظلوم دے ازادار کول آ گئے بابا اج خوشی دے دہاڑ تواڈے رومن وچ کوئی حکمت ہو سی. بابا کیوں رو رہے ہو؟ وطن دی مٹی دے بہ کے ہائے کرن والے نبی تھی نو دسے جن میں بوں پہ چمدا نا ایک کربلا تسا ماریا ویسے. ایک سیدزادہ علیلن سید عمران رضا رضوی مالک انہوں کامل شفا دے من اور جنہ دیاں دعائیں زمین مالک حسین تے علی والے انہوں لمبیاں زندگیاں صحت نال دے من. آج غلام باس صاحب ماتمی بیمار ہیں مالک شفا دے من. حسین دے ماتمی نو انشاءاللہ کدی کچھ نہ ہوئے. بڑے پیارے ماتمی نبی دی دھینو بڑے پیارے ازادار مخدومانو نبی دسے تسا ماریا ویسی اے بوں جنازے چیسی دا کوئی نہ چیسی اے پیشی قتلو سی دیگر لاش تے گھوڑے بھاج ویسے. بسم اللہ بابا جان کروڑ دفعہ جگہ بنانا بھائی ارے آؤ بادشاہ جی بسم اللہ. قبلہ و کعبہ مرشد بابا سید زیگم بادشاہ صاحب بادشاہ بارگاہ ممبر بابا جی حاضر ہو گئے. اور بادشاہ جی دی موجودگی جھکا ستر اکھاں تیزی نال ایک وین کرا اور ممبر پاک حوالے کرا. یہ دے بعد دیاں بہناں رول ویسے بابا تے لوگ میرے حسین نو کیوں مرے سن جرم کیو سی رسول منہ چم کے آدھن یہ دا جرم سی یہ دے بابے دنا علی صدقے بھائی. بابا بے گناہ مرے سن ہاں تیرا حسین بے گناہ مری سی. بابا وقت میں ہو سا قرآن آکھے نا بے گناہ مظلوم درومنا ثوابے. بابا میں ہو سا میں غریب پتر نو رو سا. فرمایا نہیں بابا تسی میں بھی نہ ہو سا. ادا بابا علی وہ بھی نہ ہو سن ادا ویر حسن وہ بھی نہ ہو سن. بابا ایدیاں بہنا نبی رو کے آدن ہو سن صحیح رو سن نہیں. شاباش بھائی آفرین بھائی مرحبا اجرکم اللہ. مالک پاک دا ظہور ہوئے سیدان دی شاہی ویکھو میں بسم اللہ کرا ہو سن صحیح رو سن نہیں. اور بہن رنے بی بی تے فرمایا بابا اسا ہومنا نہیں تے بہنا رومنا نہیں میرے غریب نو کوئی نہ رو سی. پتر دموں چم کے نبی آدن نہیں ایک قوم ہو سی جاندیاں نسلاں قیامت تک تیرے مسافر حسین نو روندیاں راسن. بابا انہاں ویکھے ہو سی میرا پتر مرندہ. فرمایا نہیں سون کے روسن ویکھیں اپنا مقام بھی اور پھر اپنا امتحان بھی. بی بی فرمائیں دین بابا پھر انہاں سون کے قیامت تک میرے حسین نو رومنے تے میں کسے دا ادار نہیں رکھتی. بابا میں وعدہ کر دیاں جتنے تائیں معاشرہ لے دہاڑے میرے پتر نو رومن والے عملہ دا حساب دے کے جنت نہ ٹور گئے میں عرش دا پاوا نپ کے کھڑی راسا. تواڈی آئے نال میری مجلس تمام ہو گئی. بازیگم شاہ جی سرکار تواڈی موجودگی ہے حیدری صاحب میں ایک سطر رکھنا ذرا فرمان تے ہن چپ کر لو فرمان تے غور کرو. صدیقہ کبریٰ سین فرما رہے ہیں معصومہ عظمیٰ فرما رہے ہیں معصوم ہوئی ہیں جڑے اللہ بنائے اساں گناہگار ہاں ساڈا معاشرہ لے دن حساب ہونا ہے. بی بی پہ دن تواڈا میرا حساب ہو سی نبی دی کھڑے راسے نہیں میں پھر آدھا جتنی دیر تواڈا میرا حساب ہو سی او کھڑے راسن جنہ واسطے رسول کھلوں دے آن. ہاں ہون با جماعت ہے کی تینے آؤ ایک عالم سید دی برسی ہے سرداران دی موجودگی ہے. آج سارے حسین دے رومن علی اپنے نال وعدہ کریے معصوم کوئی بھی نہیں پھر پیادا مگر اپنے نال وعدہ کریے اللہ دی عدالت تو آڈا میرا حساب کتاب بہوں تھوڑا ہوئے توڑے ساڑی وجہ تم حسین دی اممہ ڈھیر نہ کھلو ہوئے. آفرین مرحبا اجرکم اللہ.
یہی میری مجلس آئی جیڑی میں پڑھ لی. پھر آ گیا وہ ویلا جداں دا محرم جمعے دے دن پیشی ویلے 70 قدم تو بہن ویدی رہی تے بھرا 2 حصے تقسیم ہویا. دن دیگر تے آیا تے جیڑا 2 حصیاں چاہیے وہ 9 حصیاں جمعے دے بعد ہفتے دا دن گزر گیا. خان جی دن اتوار دا آ گیا. اتوار دے دوپہر ہومن والے ان تے بہن بھرا دی لاش تے آئی. کوفہ در راہ نہیں خیمے تو مقتل. میں 7 بار مظلوم دا پیدل چیلم کر چکا. باجی سرکار نجف اشرف تو کربلا جاوی ہے نا پیدل خیمہ گاہ پہلے آن دیئے مظلوم دی مقتل بعد چے. خیمے تو کوفے ونجنا ہوئے تو مقتل دوسرے رکھتے. راہ ہو رہی کوفے دا شامی جان کے اٹھ ادھے لے گئے جدے بھرا کٹھے پیام. کئی حصے تقسیم بھراواں دے جنازے ویک کے اٹھ دبانا تے دور دی گل آئی رکن دا انتظار نہ کیتا تے دھیاں علی دیاں لے پیاں. تواڈی پہلی آئے دے بعد مجلس تمام ہے کچھ منون واسطے نہیں. جڑا مسائب ریاکاری دھوکا کرے اگلا جہان تباد دی گل ہے. اس سے جہان تے لوگ انہوں کتا بن کے ٹردا ویکھن جڑا مظلوم دے ذکر نال دھوکا کرے. جڑے وین دا وعدہ ہے وہی پیا کردا. 5 منٹ بعد ممبر سرداراں دے حوالے پیا کردا. اج میں بزرگاں دا ایک لفظ آکھاں کیڑے سونے اسلوب نال بزرگ مقتل پڑھ دیاں. قافلہ رکیا شمر بغیرت قلم اٹھائی علی زین العابدین علیہ السلام دی نفیس کانڈنو تاریخ دا ورک سمجھ کے اس بغیرت دا محرم دی تاریخ دی پہلی سطر لکھی. تھوڑے اور بندے حائل شامل ہو سکو تو بزرگ آتے ہوں دیان قلم دی نوک سخت آئی کاغذ نفیس آئی نوک دی سختی تو کاغذ پھٹ گیا تے سیاہی لڑ گئی. واہ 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 مرحبا اجرکم اللہ بھائی مرحبا اجرکم من السیدہ. میں بسم اللہ کرنا بادشاہ دا ظہور ہوئے میرے شہنشاہ دی شاہی ویکھو نیاز حسین توجہ میرے حل ہوئے. انہاں بچیاں نو یار 10 منٹ سنبھال لو. میں 2-3 دفعہ تو منت کیتی ہے انہاں بچیاں نو پیار نال سنبھال لو. بیٹا ایک کھیڈن انہوں میرے حل ذرا توجہ دیوا. بیٹا او میرا بچہ اس بچے نو ہاں انہوں اٹھا کے دیواؤ. اٹھا ایتھوں اٹھ نیاز حسین. بچیاں نو اتنا ممبر دے قریب جنہ شعور نہیں نا انہوں پیار نال اپنے نال بٹھایا کرو. بچے دا کم ہے ہر تھوڑی دیر بعد کھیڑ سی تے تواڈی توجہ ہٹ سی پر انہاں نو جھنک نہ دیویا ہے. چھوٹے بچے نو سختی کریے جھنک دیویے وہ دروازے خون رومن والے بادشاہ دا خون ود پوندا ہے. میں کروڑ دفعہ بسم اللہ کراں اس کمینے پہلی سطر لکھ کے آکھے کیوں لتھیاں خون رومن والے شہنشاہ فرمایا جنازے ویراں دے ویکھ کے رومنا چاندیاں. شیعہ سنیوں وہ اس ویلے اس کمینے ہس کے آکھے نہیں رومنا ساڈے کول ٹائم کوئی نہیں. ہائے دا اجر سین دینے ہائے دا اجر مخدومہ دینے. میں بسم اللہ کراں میں 1000 دفعہ بسم اللہ کراں میں کروڑ وار تو انہوں بسم اللہ کراں. ساڈے کول وقت کوئی نہیں جد ایسا کہنا وقت کوئی نہیں اس سے لے مقتل اچ کھڑ کے بادشاہ علی دی آلیہ دی اپنے اختیارات دسن. سین فرمائے نہ زنجیران من مجبور نہ سمجھنا. میں شام جا رہی ہوں میرا اللہ تے حسین نال وعدہ ہے میں ای زخمی ہاتھ چاواں چاہون مٹی تو انہوں نگل جاوے. تواڈی فوج دا نشان نہ لبے وہ تو وعدے دی تکمیل ہے جو میں خطبہ پڑھنا ہے. میرا بابے نال وعدہ ہے میں دربار اچ خطبہ میں شام ویسا مگر پہلے حسین نو ملساں. بی بی گلاں کیتیاں ایک دستہ فوج دا ایک سالار دستہ آگاں ود کے ابن سعد نو آدھے حیا کر انہاں تواڈے تو کھانا نہیں منگیا انہاں پانی نہیں منگیا انہاں جلے ہوئے خیمے دی جا تے خیمے نہیں منگے انہاں لٹے ہوئے سامان واپس نہیں منگیا منگدیاں تے رومن پیاں انہاں نو رومن دے مگر نہ میرا دستہ تیرے تے حملہ کرے سی. فوج دی حل چل ویکھ کے اس بغیرت آکھے ایک وین دی اجازت ایک وین دا نام سنیا تے خون اکھیں چ ود پیا. آلیہ رد ہتھاں نال پتر دے آنسو صاف کر کے آدھے نہ رو ہکا ہی کافی ہے. اے ایک وین وین کرے سا معاشر تائیں شریفاں دیاں نسلاں میرے حسین نو روندیاں رسن. ہن اللہ کسے نو نہ وکھاوے بھائی جان اللہ میں گھر وچ منظر ڈٹھے جداں بہن برا دی لاش تے آوے انہوں ہوش نہیں ہوندا میرے سر تے چادر ہے یا کوئی نہ
میری آواز کوئی اپنا پیا سن دے یا غیر پیا سن دے، جتنی دیر بہن روندے رہے کوئی سختی نہیں کریں دا جی میں دل لئی رو تے سب تو خان جی اوکھا ویلا ہوندا ہے جداں بہناں دے سامنے جوان بھرا دا جنازہ چوی وے ملتا کرن لگ ویندیاں نہ لے جاؤ تھوڑی دیر اور ویکھن دیو اے چہرہ وات کوئی نہیں لبنا وات کچھ دیر بہنا رومن گھر دے بزرگ رشتہ دار پیار کر کے بہنا نو بہا کے جنازے چیندن جنازے چاہی ویندن بہنا بہ ویندیاں جنازے ٹور ویندن سارے دن نے چکر آئے دی خیرات نے پنی تا جنازے ٹور ویندن بہنا بیٹھیاں راندیاں لاشا چاہی ویندیاں بہنا رہ ویندیاں کائنات وچ ہکو مثال کربلا جتھے جنازے پہ رہے تے بہنا ٹور گئیاں مرحبا مرحبا عظم اللہ حضورکم ہاتھ بادشاہ دی پاک ذری نال معصومن وارث دی نالین نال معصومن میں بسم اللہ کرا الحمدللہ اٹھاؤ بھائی ختم بابا راضی راسو حوصلے نال چاچا جی بزرگوں بڑے حوصلے نال جی میں پھر آگ دینا کائنات اچھ ہکو منظر کربلا اچ بنیا جتھے بے کفن بھراواں دے جنازے پہ رہے تے بے ردا بہنا ٹور گئیاں ٹردیاں آلیا ایک نو تو مل کے ٹوریاں توڑے ہکا وین آئی دوجی آلے پاسے ویک کیا دن عباس تواڈی آستے آئی ہم تے جنگل چ لٹی کے شام پئی ویندیاں آلیا وین کیتا باقی ہاشمیاں دے سارن نیزیاں تے طلباء علماء خوش عقیدہ بیٹھے ہو ہکو شہداء چو حضرت عباسن جنہاں دا سر گٹھڑی چاہیے تے گٹھڑی گھوڑے دی گردن نہ لائی جس گردن نال غازی دا سر آئی غازی گھوڑے نو حکم دیتا ہے ترکھا دوڑو سوٹ دے نیڑے جاؤ جی دیتے میرا فضل سوال ہے دوڑ دو یا گھوڑا اٹھ دے قریب آئے گھوڑے دی گردن نال گٹڑی ایک سار دے ٹکڑے کمبے ہیں تے غازی پتر کو لوں پہ پوچھ دین میں کوں فضل دسا تم کہتے جدہ لٹی درد ستائی میں کوں حق دے دی ہائی ہائے مرحبا مرحبا عظم اللہ حضورکم بادشاہ دا ظہور ہوئے آدھے پہن میں کوں فضال دسا تم ہائے میں تکو سے گیا میں تم جیندہ کیوں زخمی زہارا جائی کیوں نئی چادر بچوائی آئے میں صدقے شابہ جوانی مانو بابا جی تو آخری ازادار تک غازی کی تین سوال میں ماریا گیا تو تا جیندہ ہے او زخمی کیوں ان چادرہ کیوں نہیں بچائیا ٹر دے اٹھ دی کانتے فضل رو کے بیٹھیا دن کے دسانا تھی ملے میں لاش تائیں پہنچایا شام غریبہ ویلے او جدہ واپس والے مقتل کہیں سار تے چادر نائی میں سرہ وچ خواہ میرے والدے تائیں لٹیا گیا مولانا کرام